مثال ویکھتے آمنہ دلال ویکھتے سارے بڑے حسن دے مثال ویکھتے آمنہ دلال ویکھتے سونے دمان بد گئے سونے دا جمال ویکھتے سونے دمان بد گئے سونے دا جمال ویکھتے اور طالب دیدار ہو گیا اور طالب دیدار ہو گیا رب سے جلال رب سے جلال ویکھتے آمنہ دلال حسن بے مثال ویکھتے آمنہ دلال ویکھتے اور یمنی با ایمان ہو گیا اور یمنی با ایمان ہو گیا انگلی دا کمال سارے بڑے انگلی دا کمال ویکھتے آمنہ دلال سونے دمان بد گئے سونے دا اور صدیق بھی قربان ہو گیا حیدر بھی قربان ہو گیا بلال بھی قربان ہو گیا سونے دا جمال اللہ اکبر بغلے کی یامر مدنی کی یامر جناب قاری محمد نذیر صاحب اور دائیاں ویران رہ گیا اور دائیاں ویران رہ گیا اپنی چال ویکھتے اپنی چال ویکھتے آمنہ دلال ویکھتے سونے دمان بد گئے سونے دا سارے آنے والے سونے دا جمال ویکھتے اور حورانوں میں رشک آ گیا اور حورانوں میں رشک آ گیا سادیہ دھال ویکھتے آمنہ دلال ویکھتے اور خوشر اور مستانہ جو نجیرت دے اور مستانہ جو نجیرت دے سامنے لگے پان ویکھتے آمنہ دلال ویکھتے سونے دمان بد گئے سونے دا جمال ویکھتے